YouTube چینل پنجابی سخن دی ٹیم دی طرفوں تمام ویورز نو احباب نو اسلامی محبت الحمدللہ اللہ دے فضل و کرم دے نال جڑا وعدہ اسی تواڈے نال کیتا کہ انشاءاللہ جمعہ المبارک دی رات نو 8 بجے ساڈے اس چینل تو ساڈے بڑے ہی دو عظیم نام پیکر اخلاص و محبت جنہاں دی جتنی بھی تعریف کیتی جائے کم ہے اس کے بعد دیگرے ساڈے کو الوداع ہوئے نہیں جناب چودھری احسان اللہ وڑائے صاحب اور انہاں دے نال ساڈے بڑے ہی مخلص دوست محمد عرفان قادری صاحب تو آج دا یہ پروگرام اسی انہاں دو مرحومیان دے نام جڑا وہ کیتے اور اس پروگرام نو پیش کرن دی ضرورت اس واسطے کیونکہ بڑا خاص تعلق سی تو اسی کہا چلو ایک دن دے سال ثواب واسطے محفل پاک کرنے ہیں اور دوسرا کافی دوست احباب دی یہ خواہش سی کہ یار تسی اپنے چینل تے کدی لائیو آ کے پروگرام کرو جہاں الحمدللہ اسی جناب اس پروگرام دے وچ تھوڑی خدمت وچ حاضر ہو گئے ہیں اور آج دے ساڈے مہمان جڑے کہ تسی دیکھ رہے ہو میرے نال تشریف رکھدے نے بڑا عظیم نام نعت خوانی وچ بھی اور خطابت وچ بھی جناب محترم المقام عزت مآب محمد اویس حاجی زرتاری صاحب جزاک اللہ انہاں کو اسی کلام اسماعت فرماواں گے اور میرے نال تشریف رکھتے نے میرے بڑے ہی مخلص دوست نے پائی نے اور قدم قدم تے میری رہنمائی بھی فرماندے نے میرے نال اکثر اوقات محفلاں تے جان دین نوں شرف حاصل ہوندا ہے پیکر اخلاص و محبت جناب بھائی محمد الیاس صاحب یہ بھی انشاءاللہ سیف الملوک کے حوالے دے نال گفتگو کرن گے تے میں تہاڈی سے گزارش کراں گا پروگرام شروع کرن تو پہلا تسی جتنے احباب بھی ساڈے واچ کرو گے واچ کر رہے ہو تمام احباب سے گزارش کی جاتی ہے کہ ساڈے اس پروگرام نو تسی لائک ضرور کرنا ہے کمنٹس کے ذریعے بھی خوبی خامی جڑی بھی ساڈے بھی شامل ہے وہ تسی ضرور دسنی ہے جناب تاکہ اسی اس دا جڑا ہے وہ ازالہ بھی کر سکیے اور تہاڈیاں محبتاں جڑیاں جناب انہاں نوں سمیٹ کے تو آج دی یہ محفل پاک میں جس طرح پہلا عرض کیتی ہے کہ چودھری احسان اللہ وڑائے صاحب اور محمد عرفان قادری انہاں دے نام ہیں اور چودھری احسان اللہ وڑائے صاحب جڑے نے سانو بڑا اشتیاق رہا انہاں نوں ملن دا بارہا سی کوشش کیتی لیکن اللہ دی ذات نو نہیں سی منظور تو اسی زندگی دے وچ انہاں نے جڑی او نہیں مطلب صحبت حاصل کر سکے انہاں دی زیارت تو اسی مستفید نہیں ہو سکی تو انہاں دے بیٹے نے محمد عثمان وڑائے صاحب انہاں نال فون تے رابطہ رہا اور انہوں انشاءاللہ انہاں نال رابطہ ہے اور محمد عرفان قادری ایک ایسا عظیم نام سی ساڈے کول اسٹوڈیو ساڈے دے وچ آندا رہا ماشاءاللہ بڑا خوبصورت پڑھن والا بندہ اور ایسا خوش اخلاق بندہ سی اگر کسی نے غصے وچ گل کیتی ہے تے ہس کے ٹال دتی ہے اللہ تعالیٰ نے دو مرحومین دے درجات دے وچ بلندی عطا فرمائے آمین اللہ نے اخروی منزل آسان فرمائے تے انشاءاللہ اسی انہاں دی تھوڑی انہاں دی زندگی دے اوتے روشنی جڑی او پاندے چلاں گے تے تواڈے اگے کی گزارش کیتی جاندی ہے کہ پروگرام انشاءاللہ تعالی لمبا چوڑا کوئی نہیں ہونا 1 گھنٹے دا پروگرام ہونا ہے تسی تمام احباب جتنے بھی سانو آ کے واچ کرو گے تمام احباب اگے گزارش ہے کہ ساڈے اس پروگرام نو تسی واچ بھی کرنا ہے دوست احباب نال شیئر بھی کرنا ہے اور اگر کوئی گل اچھی لگتی ہے تو وہ بارے بھی کوئی بری لگتی ہے وہ بارے بھی اپنا کمنٹ ضرور کرنا ہے تو بلا تاخیر آج دی اس محفل پاک دا آغاز ہے اس پروگرام دا آغاز ہے جڑا وہ تلاوت کلام پاک تو کیتا جائے گا انشاءاللہ اس تو بعد پھر کلام سنیں گے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين واہ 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 والحمد لله رب العالمين آمنت بالله صدق الله العظيم تمام احباب نو پھر گزارش کراں گا کہ ساڈا پہلا تجربہ ہے لائیو بہ کے پروگرام کرن دا کوئی غلطی ہو جائے کوئی کمی بیشی رہ جائے تو دی معذرت ہے اور اپنے کمنٹ کے ذریعے اظہار ضرور کرنا ہے چاہے تسی تنقیدی کرو یا اصلاحی کرو اسی ہنس کے قبول کریں گے تو میں ہن بلا تاخیر گزارش کراں گا
اپنے برادر مکرم جناب محمد اویس عاجز اطاری صاحب وہ اپنا کلام پیش کر دیں. جناب محمد اویس عاجز اطاری صاحب. بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جتنے ساڈے دوست احباب جتھے جتھے بیٹھ کے اس پروگرام نوں سن رہے ہیں، لائک کمنٹس تے شیئر دے انداز وچ اپنی محبت دا اظہار کرو. اور بڑا برکت یہ پروگرام ہے اور پنجابی سخن یوٹیوب چینل تو یہ لائیو ہے. انہاں دے بانی جناب استاد شبیر صاحب بڑی محبت فرماندے نے اور نویں تو نویں کلام لے کے نویں تو نویں کہہ لو کہ سناخان لے کے اپنے چینل تے آمدے نے. انہاں نال محبت دا اظہار کرو. اس چینل نو بھی زیادہ سے زیادہ شیئر کرو. اللہ عز و جل میری تہاڈی حاضری اپنی بلند بارگاہ قبول فرمائے. محبت ذوق شوق نال جتھے بھی بیٹھے ہو تشریف فرماؤ. درود پاک پڑھ لو. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. تیری عظمتوں سے ہوں بے خبر، یہ میری نظر کا قصور ہے. یہ بتا میں تجھ سے ملوں کہاں، مجھے تجھ سے ملنا ضرور ہے. یہ بتا میں تجھ سے ملوں کہاں، کہیں دل کی شرط ہے نہ ڈالنا، ابھی دل گناہوں سے چور ہے. مولا بخش دے میرے سب گناہ، مولا مولا بخش دے میرے سب گناہ. تو غفور ہے تو رحیم ہے. مولا بخش دے میرے سب گناہ. دانے آنکھ دے پیڑی جے خواب آوے، اس خواب دی ہوندی تعبیر چنگی. پھلاں وچوں پھل نے کئی ایسے، اتوں کوڑے تے وچوں تاثیر چنگی. تے بندیاں وچوں وی اے بندے نے کئی ایسے، اے دل دے پیڑے تے اتوں تصویر چنگی. پر چنگا اس نوں جانیے اے حافظ، او جس بندے دی ہووے آخر چنگی. جس بندے دی ہووے آخر چنگی. اور فضا صاحب دا پروگرام سالہ سواب ہے اس والا روائی پیش کر رہے ہیں. ہاں مرن والے اور رہندے نے صدا زندہ، زندہ جنہ تی جگ تے یاد ہووے. اونا دا اگے بھی گندا نہ پیدا، نیک جنہ دی پیچھے اولاد ہووے. تے پڑھو پڑھو تے پڑھ کے قرآن بخشو، جان والے دی انج امداد ہووے. تے او دی خوش نصیبی دی حد کوئی نہیں، او جی دے ختم تے آقا دی یاد ہووے. جی دے ختم تے آقا دی یاد ہووے. ایک بار سارے پڑھ لو. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ
یا حبیب اللہ۔ بڑا پیارا کلام سید ناصر حسین شاہ صاحب کا لکھا ہوا کلام، محبت کے ساتھ سماعت فرمائیں۔ شاہ صاحب کیا لکھتے ہیں؟ دل کے کانوں سننے والا کلام ہے۔ سونے نو ارزاں سنا کے رو پیا، سونے نو ارزاں سنا کے رو پیا، سونے نو ارزاں سنا کے رو پیا، میں مدینے شہر جا کے رو پیا، میں مدینے شہر جا کے رو، مٹے رنجو غم آزما کر تو دیکھو، ذرا ان کی محفل آ کر تو دیکھو، یہ کیوں کہتے ہو مدینہ مدینہ، ذرا تم مدینے میں جا کر تو دیکھو، میں مدینے شہر جا کے رو۔ اور شاہ صاحب فرماندے کہ جس بندہ سرکار دے روزے دے سامنے جاندا ہے تے بندے نوں یقین ہی نہیں آوندا کہ میں گناہگار بھی تھے آ گیا، تے شاعر لکھدا ہے جس میں سرکار دے روزے سامنے گیا تے سمجھ نہیں آوندی سی میں کی کراں، تے کی فرماندے نے کہ کچھ سمجھنا آندا سی کی اے کچھ سمجھنا آوندہ سی کی کراں، تے پر سرکار دے روزوں ویکھیا تے کی کیا؟ مسکرایا، مسکرا کے رو پیا، مسکرایا مسکرا کے رو پیا، اور سونے باجو سارے نکلے بے وفا، سونے باجو سارے نکلے بے وفا، میں دوستانوں آزما کے رو پیا، تے جڑے کہندے سی مرانگے نال تیرے، اج انہاں وی بازیاں ہاریاں نے، جڑے ترسدے سن دید نو دن راتی، اج انہاں وی باریاں ماریاں نے، جدو چمن ہزانے وال کھولے پنچھی اڑ گئے مارے اڈاریاں نے، محمد پوٹیا جھوٹائی وہ جگ سارا، کملی والے دیاں سچیاں وہ یاریاں نے، سونے باجو سارے نکلے بے وفا، میں دوستانوں آزما کے رو۔ بڑا پیارا شعر افضل بھائی شاعر لکھ دینا، کہ سونے دے دربار پر انوار دے، سونے دے دربار، سونے دے دربار پر انوار تے
میں عرضیاں دے دیر لا کے رو پیا میں عرضیاں دے دیر لا کے رو پیا تے کوئی جایا کو عربی ٹولتا ہے اساں سونے حالوں بے حال ہو گئے اگے غیر تے تانے مار دے سن ہن تے اپنے بھی غیرانال ہو گئے تساں دید دا کدوں خیر پانا اکھاں روندیاں نوں کئی سال ہو گئے ہن تک کرم سردار تے چاہیدا اے عرضاں کر دیاں چٹے وال ہو گئے میں عرضیاں دے دیر لا کے رو پیا سونے نوں عرضاں سنا کے رو پیا ماشاءاللہ جی بہت خوب کیا کہنے جناب اویس صاحب تواڈے اللہ تواڈے علم دے وچ سوز و گداز دے وچ مزید برکت عطا فرمائے ماشاءاللہ جی بڑیاں محبتاں تسی نچھاور فرما رہے ہو یقین جانو توقع تو زیادہ تے انشاءاللہ اگر اسی طرح تواڈیاں محبتاں رہیاں وعدہ ایک گھنٹے دا کیتا ہے تے جے تواڈیاں محبتاں چلدیاں رہیاں تے پھر پروگرام لمبا بھی ہو سکتا ہے تے پریشان نہیں ہونا تو میں بلا تاخیر ہن تواڈے جڑے تسی کمنٹس کر رہے ہو ساڈے نال اظہار محبت کر رہے ہو تے اگر کسی احباب دا نام لینے چ غلطی رہ جائے یا کسی دا کمنٹ پڑھنے چ غلطی رہ جائے تو دی معذرت چاہواں گے جناب محمد اویس احمد صاحب نے لکھا جناب ماشاءاللہ جی کیا بات ہے اور تیمور علی بغدادی صاحب جناب ساڈے اسٹوڈیو وچ بھی آمدے رہے ساڈے دوست بھی ہیں انہاں نے کہا جی ماشاءاللہ اور سیرت وقائد کوئی ولایت ایک افیشل ہے جناب اس تو اے بھائی صاحب نے انہاں نے جناب اپنا کمنٹس کیتا ہے اور اسی انہاں دے بھی شکر گزار ہیں جناب اللہ پاک انہاں دیاں محبتاں بھی سلامت رکھے آمین جتنے احباب تسی ساڈے نال محبتاں کر رہے ہو جناب بھائی شبیر صاحب اور جناب منو سپیشل مبارک دیتی جا رہی ہے بہت اچھا پروگرام چل رہا ہے جناب اللہ تعالیٰ تانوں سلامت رکھے تواڈیاں محبتاں نوں سلامت رکھے جناب اور بھائی محفوظ احمد صاحب نے ماشاءاللہ جی ماشاءاللہ بہت خوبصورت جناب تہاڈا کمنٹ سے اللہ پاک تہاڈیاں محبتاں نوں بھی سلامت رکھے جناب یقین جانو اسی یہ پہلا تجربہ ہے ساڈا اور تہاڈے کہن دے اوتے اس پروگرام نوں لے کے آئے ہاں تے امید ہے انشاءاللہ کراں گے کہ تہاڈا جڑا محبتاں نے تہاڈیاں اور ساڈا جڑا یہ پروگرام ہے تانوں ضرور جناب پسند آوے گا اور اس تو بعد جناب اگے ساڈے واسطے جڑا کمنٹس آیا جناب اے بھی سیرت ولایت کوئی افیشل ہے انہاں جناب بھیجیا ہے پنجابی سون یوٹیوب دی چینل دی تمام ٹیم ہے جناب اور بالخصوص جناب محترم شبیر صاحب اللہ تعالیٰ تہاڈی دینی خدمات اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرمائے جناب اور شبیر احمد صاحب واہ جی واہ کیا بات ہے جناب بہت خوب اس تو بعد جناب اگے نفیر مسجد اویس صاحب اللہ آپ کی آواز میں برکتیں نصیب فرمائے اگے جناب انہاں نے منو بھی محبتاں نال نوازیا ہے اور جناب فرما رہے ہیں کہ افضال صاحب آپ بھی بہت بڑے سناہان ہیں آپ بھی یہ کلام لازمی انشاءاللہ جی میں کوشش کراں گا ضرور کہ جڑا ٹائم بچیا ضرور جناب تہاڈے وچ حاضر ہوواں گا اللہ تہاڈیاں محبتاں نوں سلامت رکھے جناب رمیز اوان صاحب نے جناب تو اس کے بعد جناب محمد اویس احمد صاحب نے لکھا جناب کیا بات ہے قاری اویس صاحب تہاڈی اللہ پاک تانوں سلامت رکھے شبیر احمد صاحب نے ماشاءاللہ جی سبحان اللہ اور اویس عمر بلال صاحب نے گریٹ جناب اور اس تو بعد جناب اگلا ساڈے کولے بھائی محفوظ صاحب نے بھی محبتاں کر رہے نے اور یہ جڑا سیرت وقائد افیشل ہے ادھر تو محمد عمر یونس ستاری صاحب جی انہوں دا سلام آیا جناب اگر کوئی میرے کو یہ چینل پڑھنے کی غلطی تو جناب اصلاح فرما دیو جناب تہاڈیاں تمام دیاں محبتاں دا بے حد شکریہ یقین جانو کہ سانوں یہ توقع نہیں سی کہ تسی اتنیاں محبتاں ساڈے نال کرنیاں نے اللہ تعالیٰ تہاڈیاں محبتاں نوں صبح قیامت تک شاد و آباد فرمائے میں پہلا بھی ذکر کیتا ہے کہ ساڈی اج دی یہ جڑی بزم ہے ساڈی جڑی رونق ہے جڑا اسی پروگرام لے کے آئے ہیں تہاڈی خدمت دے وچ یہ ساڈے بڑے ہی پیارے سجن سن چودھری احسان اللہ وڑائے صاحب اور یقیناً اویس صاحب بڑی گل ہے کہ بندے دا پتہ تاں لگدا ہے یا مر گیا یا ٹر گیا بالکل جیوندیاں بندے دی قدر نہیں ہوندی بے شک اور جدوں مر جاندا ہے نا تو پھر جناب اسی اتنی کو دی قدر کرنے ہیں کہ سانوں ادھر بڑا پیار سی لیکن چونکہ انہاں دا نسبت انہاں دا سلسلہ اس طرح دا سی کہ انہاں نے جناب رومی کشمیر دا کلام ہے تے اوتھے بھی اپنی مثال آپ ہے پیر وارث شاہ آ گئی اوتھے بھی اپنی مثال آپ ہے کوئی بھی کسی صوفی بزرگ دا کلام جدوں چودھری احسان اللہ وڑائے صاحب نے پڑھیا تے پھر اوتھے اپنا لوہا منوایا جناب اللہ تعالیٰ دے درجات وچ بھی بلندی عطا فرمائے
ਅਸੀਂ ਹੋਰ ਤੇ ਕੁਝ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਸ ਮਹਿਫਲ ਵਿੱਚ ਦੁਆ ਖੈਰ ਵੀ ਜ਼ਰੂਰ ਕਰਾਂਗੇ। ਔਰ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਹੀ ਆਪਣੇ ਅਜ਼ੀਜ਼ਮ ਮੁਹੰਮਦ ਅਰਫਾਨ ਕਾਦਰੀ ਸਾਹਿਬ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਜਨਾਬ ਉਹ ਵੀ ਇਸ ਸਾਡੀ ਮਹਿਫਲ ਦਾ ਹਿੱਸਾ ਬਣਦੇ ਰਹੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਤੁਸੀਂ ਵੀਡੀਓ ਵੀ ਸਮਾਤ ਫਰਮਾਉਂਦੇ ਹੋ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੀ ਵੀ ਰੂਹ ਦੇ ਸਾਰੇ ਸਵਾਬ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਦੁਆ ਜ਼ਰੂਰ ਕਰਨੀ, ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਜਾਤ ਵਿੱਚ ਵੀ ਬੁਲੰਦੀ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਬਲਕਿ ਮੇਰੇ ਕਰੀਮ ਆਕਾ ਦੀ तमाम उम्मत मुसलमा ਜਿਹੜੀ ਇਸ ਦੁਨੀਆ ਤੋਂ ਜਾ ਚੁੱਕੇ, ਅੱਲਾਹ ਸਭ ਦੇ ਦਰਜਾਤ ਦੇ ਵਿੱਚ ਬੁਲੰਦੀ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਕਿਉਂਕਿ ਮਿਰਾਜ ਸ਼ਰੀਫ ਦਾ ਮਹੀਨਾ ਵੀ ਹੈ ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇੱਕ ਦੋ ਦਿਨ ਬਾਅਦ ਮਿਰਾਜ ਪਾਕ ਵੀ ਹੈ। ਬੇਸ਼ੱਕ ਔਰ ਇਸ ਰਾਤ ਨੂੰ ਮੇਰੇ और ਤੁਹਾਡੇ ਕਰੀਮ ਆਕਾ ਲਜਪਾਲ ਆਕਾ ਜਾ ਕੇ ਅਰਸ਼ ਔਲਾ ਤੇ ਆਪਣੇ ਰੱਬ ਦੇ ਨਾਲ ਹਮ ਕਲਾਮ ਹੋਏ। ਰਾਤ ਦਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਹਿੱਸਾ ਔਰ ਵੈਸੇ ਸਾਹਿਬ ਦੇਖੋ ਕੁੰਡੀ ਵੀ ਉਸ ਤਰ੍ਹਾਂ ਹਿਲਦੀ ਰਹੀ ਹੈ, ਪਾਣੀ ਵੀ ਚੱਲਦਾ ਰਿਹਾ। ਸਾਡੇ ਜਿਸਮ ਦੇ ਵਿੱਚ ਰੂਹ ਹੈ ਤੇ ਅਸੀਂ ਮੌਜੂਦ ਹਾਂ, ਰੂਹ ਨਿਕਲ ਗਈ ਤੇ ਬੰਦਾ ਜਿਸਮ ਕਿਸੇ ਕੰਮ ਦਾ ਨਹੀਂ। ਅਗਰ ਮੇਰੇ ਆਕਾ ਅਰਸ਼ ਔਲਾ ਤੇ ਗਏ ਨੇ ਰਾਤ ਦੇ ਥੋੜੇ ਜਿਹੇ ਹਿੱਸੇ ਦੇ ਵਿੱਚ, ਕਾਇਨਾਤ ਦੇ ਵਿੱਚੋਂ ਜਾਨ ਨਿਕਲੀ, ਕਾਇਨਾਤ ਆਪਣੀ ਥਾਂ ਤੇ ਸਾਕਨ ਹੋ ਗਈ ਹੈ, ਪਾਣੀ ਚੱਲਦਾ ਪਿਆ, ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਨਿਜ਼ਾਮ ਸੀ ਉੱਥੇ ਦਾ ਉੱਥੇ ਜਨਾਬ ਉਹ ਨਿਜ਼ਾਮ ਚੱਲਦਾ ਰਿਹਾ। ਤੇ ਜਦੋਂ ਮੇਰੇ ਆਕਾ ਵਾਪਸ ਆ ਗਏ ਉਹ ਨਿਜ਼ਾਮ ਰੁਕਿਆ, ਜਦੋਂ ਆਕਾ ਵਾਪਸ ਆਏ ਨਿਜ਼ਾਮ ਚੱਲ ਪਿਆ। ਅੱਜ ਵੀ ਅਗਰ ਮੇਰੇ ਆਕਾ ਕਬਰ ਅਨਵਰ ਦੇ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਨਾ ਹੋਣ ਤੇ ਕਾਇਨਾਤ ਦਾ ਨਿਜ਼ਾਮ ਨਹੀਂ ਚੱਲਦਾ। ਇਹ ਸਰਕਾਰ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਕਿ ਉਹ ਆਪਣੀ ਕਬਰ ਅਨਵਰ ਦੇ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਨੇ ਔਰ ਸਰਕਾਰ ਦੀ ਨਿਗਾਹ ਤੋਂ ਕੋਈ ਵੀ ਚੀਜ਼ ओझल नहीं। अल्लाह ताला सानू सब ਨੂੰ ਆਪਣੇ प्यारे आका ਦੇ ਨਾਲ सच्ची और पक्की मोहब्बत ਕਰਨ ਦੀ तौफीक अता फरमाए। तो मैं भाई अवैस साहब को गुजारिश दोबारा करांगा कि महराज शरीफ ਦੇ ਹਵਾਲੇ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਕਲਾਮ ਪੇਸ਼ ਕਰੋ ਪੰਜਾਬੀ ਦਾ ਔਰ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਭਾਈ ਲਿਆਸ ਸਾਹਿਬ ਦੀ ਤਰਫ ਸਫ਼ਰ ਕਰਾਂਗੇ। ਇਹਨਾਂ ਕੋਲ ਅਸੀਂ ਅੱਜ ਸੈਫ ਮਲੂਕ ਦੇ ਹਵਾਲੇ ਦੇ ਨਾਲ ਚੰਦ ਗੱਲਾਂ ਸੁਣੀਆਂ ਨੇ ਕਿ ਸੈਫ ਮਲੂਕ ਕੀ ਚੀਜ਼ ਹੈ, ਹਕੀਕਤ ਕੀ ਹੈ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਜਿਹੜਾ ਉਹ ਜ਼ਰੂਰ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਨਾਲ ਉਹ ਗੱਲਾਂ ਸੁਣਾਉਣਗੇ। ਤੇ महराज शरीफ ਦੇ ਹਵਾਲੇ ਦੇ ਨਾਲ ਜਾਂ ਵੀ ਕਲਾਮ ਤੁਸੀਂ ਪੇਸ਼ ਕਰੋ ਤੇ ਤੁਹਾਡੇ ਕਮੈਂਟ ਜਨਾਬ ਆ ਰਹੇ ਨੇ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਪਹਿਲਾਂ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਹੈ अगर किसी का कमेंट्स पढ़ने में रह जाए या किसी की गलती हो जाए तो उसकी माजरत जनाब पहला ही तजर्बा है। और इंशाअल्लाह असीं कोशिश करांगे कि तुहाडी खिदमत दे विच गाए बगाए अपने इस चैनल तो जरूर हाज़र होते रहिए। तो जनाब बिला तखीर मैं गुजारिश करांगा जनाब मोहम्मद अवैस साजिद अतारी साहब जी इंशाअल्लाह दो अशार महराज शरीफ दे हवाले मैं कलाम दे पेश करना और दो अशार एक और कलाम दे उस तो बाद इंशाअल्लाह प्रोग्राम चलेगा। और आखिर ते इंशाअल्लाह मैं ਜਿਹੜੇ ਸਾਡੇ ਦੋ ਦੋਸਤ ਖਬਾਬ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਅੱਜ ਸਾਲਾਨਾ ਕਹਿ ਲੋ ਕਿ ਸਾਲੇ ਸਵਾਬ ਦੀ ਮਹਿਫਲ ਵੀ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੀ ਯਾਦ ਚ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇੱਕ ਕਲਾਮ ਪੇਸ਼ ਕਰਾਂਗੇ। ਇੱਕ ਵਾਰ ਤੁਦੇ ਪਾਕ ਪੜ੍ਹ ਲਓ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਕਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਵਸੱਲਮ ਅਲੈਕਾ ਯਾ ताहा दी शान वालिया अरशां ते जान वालिया मिल के जिधर बैठे हो सारे मिल के पढ़ लो। ताहा दी शान वालिया अरशां ते जान वालिया मेरे आका ताहा दी शान वालिया अरशां ते जान वालिया शान तेरी बल्ले बल्ले शान तेरी बल्ले बल्ले रब भी दुरूद कले रब भी दुरूद कले वैरियां दे पैरां थले चादरा बिछान वालिया चादरा बिछान वालिया मेरे सोने चादरा बिछान वालिया अरशां ते जान वालिया। और बड़ा प्यारा शेर है कि दिल दी आस पूरी हुई दिल दी आस पूरी मेरे दिल दी आस पूरी हुई दूर मेरी दूरी हुई दूर मेरी दूरी हुई हाज़री दूरी हुई रोज़ ते बुलान वालिया रोज़ ते बुलान वालिया मेरे आका रोज़ ते बुलान वालिया अरशां ते जान वालिया। मोहब्बत ना बोलो सुभान अल्लाह। मोहम्मद अली ज़हूरी साहब के लिख देना दो अशार पेश करना उसके बाद इंशाल्लाह आगे प्रोग्राम चलते हैं। दिल दा कन्ना सुनने कलाम हजार साहब कि कैसा वो समा होगा कैसी वो
گڑی ہوگی کیسا وہ سما ہوگا ایک ایسی وہ گڑی ہوگی ایک ایسی وہ گڑی ہوگی جب پہلی نظر ان کے روزے پہ پڑی ہوگی جب پہلی کیا سامنے جا کے غم حال اپنا سنا گے حال اپنا سنائے گے کیا سامنے جا کے غم ہے حال اپنا سنائے گے سرکار کا در ہوگا عشقوں کی جڑی ہوگی سرکار کا در ہوگا عشقوں کی جڑی ہوگی جب پہلی نظر ان کے روزے پہ پڑی ہوگی. ماشاءاللہ بہت خوب جناب، اللہ پاک سلامت رکھے. حسن گجر صاحب جناب وہ دعا دے رہے ہیں، کہتے ہیں جناب کہ اللہ پاک عرفان قادری صاحب دی کامل بخشش فرمائی. بہت اچھا انسان سی واقعی، جی کوئی شک نہیں. میں پہلا بھی عرض کیتی ہے کہ اسی اس بندے دے نال تھوڑا وقت گزارے، لیکن اس تھوڑے وقت دے وچ بہت ساریاں اودیاں محبتاں سمیٹیاں. تے جدوں بھی اودے نال کسے گل کیتی، غصے وچ کیتی تے انہیں ہس کے ٹال چھڑی. بڑے ارمان اودے دل وچ سن، بڑیاں خواہشاں سن، لیکن مالک دے اپنے فیصلے نے، تقدیر دے کے تدبیر نہیں چلدی. خالق کائنات محمد عرفان قادری دی کامل بخشش فرمائے، اودیاں بچیاں نوں، والدین نوں، عزیز و اقرباء نوں صبر جمیل عطا فرمائے جناب. اس تو بعد جناب او اپنا سیرتو واقعات جڑے جناب چینل ہے بھائی ویسا تہاڈا اپنا تے جی ہاں جی علامہ عمر مدنی صاحب دا جناب ماشاءاللہ بہت محبتاں فرما رہے ہیں جناب، اور دعا بھی دے رہے ہیں کہ جناب تہاڈا پہلے تجربہ بڑا کامیاب رہے. اللہ تعالیٰ جی تانوں سلامت رکھے. تہاڈیاں محبتاں دے نال ہی اسی اس قابل ہوئے ہیں جی، ورنہ اپنی تو اوقات اتنی نہیں ہے کہ اسی کوئی جناب کر سکیے. اس تو بعد جناب تیمور علی بغدادی صاحب بھی ماشاءاللہ ساڈے نال چل رہے ہیں. بھائی محفوظ صاحب دا میں ذکر کیتا ہے، وہ بھی ساڈے اس چینل تو کلام پڑھتے رہے ہیں، تسی اندیاں ویڈیو سماعت فرمائیاں. طبیعت دی خرابی دی وجہ تو انہوں کو بخار سی، اس وجہ تو وہ نہیں جناب ساڈی اج دی اس محفل وچ شامل ہو سکے. اللہ تعالیٰ انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرمائے. تیمور علی بغدادی صاحب جناب کہہ رہے ہیں کہ بہت کمی اج محسوس ہو رہی ہے سانو عرفان بھائی دی. اللہ تعالیٰ انہوں نے بخشش فرمائے، آمین جی. بہت شکریہ جناب. مسعود احمد صاحب کہہ رہے ہیں ماشاءاللہ جناب جتنے بھی تسی احباب کمنٹس کر رہے ہو انشاءاللہ اسی کوشش کر کے تھوڑے کمنٹ جڑے نے وہ پڑھ رہے ہیں. میں ایک چونکہ براہ شریف کا مہینہ میں پہلا عرض کیتی ہے تو صرف ایک پنجابی نا دے 2-3 اشعار پیش کراں گا. اس تو بعد انشاءاللہ سیف مملوک دا جڑا ہے حوالہ اس جناب انہاں کولوں پہلے ریاض صاحب کولوں سناں گے. تو تمامی احباب جتنے میرے نال تسی اسٹوڈیو وچ موجود ہو کریم آقا دی بارگاہ دے وچ عطیہ درود پاک ایک دفعہ پیش کر لو. پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. ویس بھائی جی بسم اللہ. محمد علی سجن صاحب رحمت اللہ تعالی علیہ، اور منو اعزاز اصل ہے کہ میں کافی عرصہ پہلے
فیصلہ آباد جی جی انہاں دے سٹیج دے اوتے انہاں دی موجودگی دے وچ پڑھن دا منو شرف حاصل ہویا ماشاء اللہ تعالیٰ دے درجات وچ بلندی عطا فرمائے ہاں ہائے اج خدا نے بھی عرش ہوئے ماہی بلا کے واہ کیا بات کمال کمال اج خدا نے بھی عرش تے ماہی بلا کے ویکھیا اج خدا نے بھی عرش تے ماہی بلا کے ویکھیا مصطفیٰ نے بھی خدا نو کول جا کے واہ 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 کمال مصطفیٰ نے بھی خدا نو کول جا کے ویکھیا بہت اونچے گئے موسیٰ تو کوہ طور تک پہنچے اور اٹھے جب حضرت عیسیٰ تو فلک کے دور تک پہنچے نظر والوں ذرا دیکھو محمد کی بلندی کو ارے حرم سے چلے اور خدا کے نور تک پہنچے مصطفیٰ نے بھی خدا نو کول جا کے ویکھیا اور کی ہوئے گا او تو منظر بارگاہ عشق وچ کی ہوئے گا او تو منظر بارگاہ عشق وچ یار نے جد یار نظران چما ویکھیا یار نے جد یار نو یار نے جد یار نو نظران جما کے ویکھیا مصطفیٰ نے بھی خدا نو کول جا کے ویکھیا اور اس ناشد نے اشعار کافی نے آخری شعر پیش کر رہے ہیں اور شاعر نے اللہ تعالیٰ محمد سجن صاحب دی قبر دے لاتہ رحمتہ دا نزول فرمائے اس شعر دے وچ انہوں نے تمام اعتراضات دا جواب دیتا لوکاں دے ذہن وچ خیال پیدا ہویا کہ کس طرح کریم آقا رات دے تھوڑے جہے حصے وچ اپنے رب نال ملاقات کر کے آئے تو اس منظر کشی کیتی جے محمد سجن صاحب نے آپ کی فرماندے آپ فرماندے نے کھنج گیا عرشاں تے سونا کیوں اسی سوچیے کنج گیا عرشاں تے سونا کیوں اسی سوچیے اے سجن خدا جاندا
جس نے جاگے اے ویکھیا کیا اے سجن خدا جاندا کیونکہ میرا جسی رازق محبتاں دا تے نہیں سی کسے دی سمجھ وچ آن والا صدیا طالب تے گیا مطلوب ہے سی جبرائیل سی صد لے جان والا باز آخد نے بنا پروازیاں دے کیویں کیا عرش تے جان والا ارے بڑے کلو کی یہ تغلے تھے وہ جانے جان والا چالے جان والا اے سجن خدا جاندا یا جس نے جا کے ویکھیا مصطفیٰ نے بھی خدا نو کول جا کے ویکھیا اج خدا نے بھی عرش تے ماہی بلا کے ویکھیا مصطفیٰ نے بھی خدا نو کول جا کے ویکھیا سبحان اللہ سبحان اللہ میں تمام احباب دی محبت دے نال حاضری پیش کیتی ہے بس سرکار دے در دے ٹکڑے کھانے والا بندہ اللہ اللہ اور سرکار دے کرم ہے سرکار نے نوازے ہے تے میں جناب خدمت وچ تواڈے وچ سرکار دا کلام پیش کیتا ہے میں راشد دے حوالے دے نال اور ماشاءاللہ تسی بہت اچھے کمنٹس کر رہے ہو اللہ تعالیٰ تانوں سلامت رکھے جناب اور اے کمنٹ جڑے تسی کر رہے ہو اس تو محسوس ہی ہو رہا ہے الحمدللہ کہ تسی ساڈے نال اس پروگرام دے بھی شامل ہو بے شک اور چل رہے ہو جناب تے محمد اویس احمد صاحب نے جناب کہندے نے جی کیا بات ہے چاچو افضال صاحب کو بہت خوب جناب ساڈے کولے ہی بیٹھ کے نا جناب تے سانوں نے دال آئے ہے تے ماشاءاللہ بہت اچھا بیٹا جی اللہ تعالیٰ اس نو صحت و تندرستی عطا فرمائے اور جناب سعید صغیر صاحب نے کہندے نے ماشاءاللہ جی سعید صغیر صاحب نے بہت اچھا جناب پروگرام چل رہا ہے اور وہ کہندے نے جناب کمال ہستے پورے پینل نو جناب انہاں دی طرفوں سلام ہوئے بہت جناب مہربانی وعلیکم السلام اور سعید صغیر صاحب کہنے جناب استاد محترم شبیر صاحب زندہ آباد سعید جبیر اللہ جی سعید جبیر ہاں جی نہیں سعید صغیر جی جی اللہ تعالیٰ جناب تانوں بھی سلامت رکھے اور بالخصوص واقعی اس گل وچ کوئی شک نہیں کہ انہاں نے اپنی ذات واسطے نہیں بلکہ کوشش ہی کیتی ہے کہ وہ لوگ جڑے پیچھے بیٹھے نے جڑے سٹیج تے نہیں آندے آن کے کیمرے دے سامنے نہیں بہندے پڑھ نہیں سکدے اور ایک ایسے وہ چھپے ہی رہنے انہاں نے جناب وہ لیاندے تراش کے پھر انہوں نے اپنے اس چینل دے اوتے بلایا اور بے لوس بلایا ہے بلکہ جتوں تک ہو سکے انہوں نے اپنی جیب دے وچوں خدمت بھی ضرور کیتی ہے کیونکہ نہیں کی مقصد سی کہ چلو سرکار دا ذکر ہو جائے یہ میرے واسطے سعادت ہے جناب اللہ تعالیٰ دی محبتاں بھی جناب سلامت رکھے اور اللہ تعالیٰ تواڈے تمام احباب دیاں بھی محبتاں نوں سلامت رکھے جناب تو میں عرض کیتی سی کہ رومی کشمیر ادب دے بادشاہ حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ دا جڑا کلام ہے او تسی شعراں دی صورت دے وچ کافی احباب کو سماعت فرمایا ہے اور بعض نے تو اس طرح دا بھی پڑھیا ہے کہ جناب میاں صاحب دا کلام ہے جڑا او انہاں دا نہیں ہوندا لیکن منسوب انہاں نال کیتا جاندا ہے تو اس واسطے میں اپنے تمام سفر لوگ پڑھن والے پر اپنے پائیاں اگے دوست احباب اگے ایک گزارش کراں گا کہ او جناب مہربانی فرما کے جدوں بھی کلام پڑھن تے جامن کلام اور پیور کلام جڑا ہے او میاں صاحب دا جناب پڑھن کرن تاکہ جڑا ہے نا میاں صاحب نے جس طرح حق ادا کیتا ہے نا لکھن دا اس طرح ساڈا حق بندا ہے اسی بھی اس نو حق ادا کر کے ان دا کلام پڑھیے اس واسطے گزارش کراں گا کہ مہربانی فرمایا کرو اور رومی کشمیر دا کم از کم جڑا کلام ہے وہ پڑھو جڑے روجل میاں صاحب نے ایک کتوں سلسلہ شروع ہویا ادی کی حقیقت ہے اس دے بارے وچ میں ساڈے میرے نال تشریف لائے نے بھائی محمد الیاس صاحب انہاں دی گزارش کراں گا جناب بس زیادہ نہیں بس تھوڑے جے وقت بھی تانوں اس سیف الملوک دا وقت مطلب کافی سارے تقریباً 850 صفحے جی ماشاءاللہ 850 صفحے جناب رومی کشمیر دی کتاب سیف الملوک دا
और 850 सफ़ा लिखना बड़ा कमाल है। ठीक है जी, 850 सफ़ा को थोड़ी जी गल नहीं होंदी। 8.5 सफ़े भी लिखे जान तो कमाल हो सकता है, लेकिन मियाँ साहब को अल्लाह ताला ने इतनी ताकत कुव्वत बख्शी, अल्लाह ताला उनके दर्जात में बुलंदा फरमाए। और उस सैफ मलूक की जी हकीकत है जनाब वो पेश करने वास्ते मैं गुजारिश करांगा जनाब बरादर मुकर्रम मोहतरम मकाम इज़्ज़त माब जनाब भाई मोहम्मद इलियास सैफी साहब अगे वो तुहानू थोड़े जे वक्त दे विच पूरा खुलासा जिहड़ा जनाब वो रूमी कश्मीर दे इस कलाम दा दसदे हैं। दो जनाब भाई मोहम्मद इलियास साहब। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामु अलैकुम मेरी तरफ सारे भाइयों जिहड़े सुनने वाले ने ते शेरां में ते मतलब 2 सदियां तकरीबन गुजर चलियां ने ते कलाम सुनते लगे आए ने, लेकिन असल जिहड़ी हकीकत हो ना कोई किसी नूं समझ आउंदी वी की गल है। सुन के ते वाह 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 कर छड़दे ने, शेर नूं समझदे कोई नहीं मीर शेर है या किसी होर दा शेर है। ते वो सरकार मतलब लिखदे ने, करे सवाल फकीर मोहम्मद पढ़ने वाले ताई, करे सवाल फकीर मोहम्मद पढ़ने वाले ताई, रौनक खड़ी ना शेर मेरे दी नाल अदा सुनाई, बाज अदा आवाज रसीले लगदा शेर अलूना, दुध अंदर जे खंड लाइए तो मिठा होंदा दूना, सट पसट्टा करके पड़िया लदत कुछ ना रहिंदी, और जिस दे बेटे नूं कोई मारे कादी ओदी जिंद सहंदी, जेकर बेटे सानू प्यारे तिवें बैन ते सानू, बेटे नूं कोई अंगल लावे तो लगदे बैन ते सानू, दुश्मन वांग दिसियो सानू जे कोई बैन तरोड़े, बेटे नाजक लाल सुंदर ते एवें कन मरोड़े, रब्बा दई पनाह ना थी जो ऐसे काम करदे, सेम सुचे दे सित बनावन अम दाने गम करदे। इस सरकार ने बड़ी तमी नाल ते सख्ती नाल लिखिया व मेरे शेर नूं मरोड़ तरोड़ के ना पढ़ो, अग्गा पिछा करके ना पढ़ो, पढ़ो तो सही तक के किताब तू पढ़ो। असल मतलब है जनाब हकीकत सरकार ने किताब विच लिखिया है, ये कित्थों सैफ लोग मतलब मैं शुरू किया है। सरकार फरमाया है मुल्कां तू 4 किताबां ने आसमानी, कुरान पाक, तुरायत, ज़बूर ते इंजील, 4 किताबां विच मैं शहादत लैके किताब लिखी है। सरकार फरमाया मुल्कां थी मंगवा किताबां बात तमामी लोड़ी, 4 किताबां दी तफशदी हिंदी कर जोड़ी, इस हिंदी विच मतलब बहुते जा जा कोई चाहे पावे रब कबूल मोहम्मद मर्दां दी दरगाह। क्या बात है। दसो सैफ मलूक दी हकीकत सुना किस तरह चले आया शाहपरी मतलब सारे मामले ये जनाब मतलब सैफ मलूक ते शाहपरी ये कित्थों मतलब सरकार अजर जिहड़ी किताब हज़रत दाऊद अलैहिस्सलाम ते उतरी है जी ज़बूर, ये ओहदे विच हकीकत तोड़ों आई अलग तरफ। ठीक है जनाब, ते ओ हज़रत दाऊद अलैहिस्सलाम तो बाद हज़रत सुलेमान नबी ते आई, हज़रत सुलेमान नबी ने किताब पढ़ी है ते जिथे सैफ मलूक दा ते शाहपरी दा हवाला आया जिक्र आया ना, उन्होंने बड़ा शौक लगा है, इश्क होया उन्होंने मतलब उस वक्त उन्होंने जी जिन परियां हर चीज ताबे था उन्होंने हुक्म चाहिए ते उन्होंने मतलब सारे सद के उन्हें आख्या ए शक्ल लियावो ढूंढ के कित्थों लभदी, वो पूरी दुनिया ते जनाब फिर के शक्ल सूरत वेख के जाके फरमाया सरकार इहो जी शक्ल सूरत नहीं लभदी। हज़रत यूसुफ अलैहिस्सलाम तू कुछ कसी या उन्होंने बराबर ये नहीं मिलियां। सरकार ने फिर आख्या इहो जी शक्ल सूरत बना के मैं दसो, वो फिर जी एक जायज भरी हुई है जनाब बड़ी दनात सियाणी, ते उन्हें आख्या सरकार को मोहलत दिओ ते मैं मतलब तस्वीर बना के तुहानूं दसदी हां। सरकार फरमाया ठीक है तुसीं नाल अपने दनात सियाणे तुहाडी तामन करन मदद करन लाओ नाल बनाओ। उन्हें फिर जनाब ये तस्वीर बनाई है शाहपरी दी बदी जमाल दी। असल किताब का नाम है सफर इश्क, सैफ मलूक उहदा नाम है बंदे दा ते उहदे नाम ते सैफ मलूक बन गया। असल कहानी है बदल सफर इश्क। वो जनाब जी तस्वीर बनाई है ना, सरकार फरमाया एक वाल बराबर ही फर्क ना आवे, उन इतलस दे कपड़े ते ये तस्वीर बनाई है। सरकार ने वेख के 7 दिहाड़े वेखते रहे सरकार दिन ते रात, इतनी खूबसूरत तस्वीर है। सरकार को बहुत इश्क लगा। सरकार फरमाया जे नाल दे दूजा बंदा है आशिक दा होवे दा जेड़ा उहदी भी तस्वीर बना के, फिर उस परी ने सैफ मलूक दी तस्वीर बनाई है, वो भी बेहद खूबसूरत तस्वीर
تے دوواں نال سرکار فرمایا وال برابر فرق نہ ہوئے بنا کے جناب اوپر کالے تے کپڑے تے سرکار تے پیش کیتیاں نے سرکار نے بڑا انعام کرام دیتا انہوں نے بڑا نوازیا اس سرکار نے مطلب ویکھ کے تے بڑے عشق ہویا نا انہیں آخیا جی ساڈی نسل وچوں نے دووے ساڈی نسل وچوں نے اس سرکار نے پھر مطلب سام چھڑے محفوظ کر چھڑے نے تے انہاں دے سلیمان نبی سلیم دے بیٹے حضرت سفیان بہادر ہوئے سفیان بہادر تے دوسرے بیٹے نے شاہ رخ ٹھیک وہ ایک کانوں مطلب انسانیت آ گئے نے ایک جڑے کئی اگ زیادہ تو جنات بن گئے پریاں بن گئے مخلوق تو خدا دی ہے نا تے او جناب انہاں محفوظ کر رہے نے تے حضرت سفیان نال نا ملاقات ہوئی ایک دن انہاں پھر تحفے پیش کیتے جنات لے کے آئے تحفے حضرت سلیمان نبی دی طرفوں کہ اے جناب تم تحفے بھیجے انہاں تحفے لے کے پھر انہاں محفوظ کر رہے سکاں چ ٹھیک تے انہاں بھی تحفے دے کے بھیجے نے انہاں اپنی چھاپ بھی انگوٹھی بھی دے کے بھیجی حضرت سلیمان نبی علیہ السلام نے تے پھر وہ بعد جدوں انہاں تحفے دیتے نے حضرت سلیمان نبی نے وہ بھی بڑے خوش ہوئے عرصہ گزرتا گیا پھر انہاں دے گھر ایک بیٹا پیدا ہویا حضرت عاصم بہادر سفیان دے بیٹے عاصم بہادر بہت بڑے بادشاہ ہیں جگیراں دے ملک دسدے نے 400 وزیر انہاں دے تابع ہے 400 ملک انہاں سامنے حکومت چاہیے ایڈی بڑی حکومت ہے پھر جناب انہاں نے نا ہویا کہ انہاں دی اولاد کوئی سی عمر گزر گئی 62 سال اولاد کوئی نہیں سی اس پریشانی وچ نا خیر تے آ کے انہاں بادشاہی چھڑ دتی اندر پورے پی گئے چلے چ اور میں اپنے رب نو یاد کر اللہ اللہ کردا رہا ماشاءاللہ پڑھو تسی کرو گل کریو تے جدوں انہاں دے نا وزیراں نے ویکھیا حالت سرکار دا کہ حالت بہت کمزور ہو گئے نے نہ کوئی کھاندے نہ پیندے نہ تخت تے بہندے نے تے پریشان نے تے انہاں جا کے دروازہ کھلایا بڑی مشکل دروازہ نہیں کھلدے سن کمزور ہو گئے بہت انہاں آخیا سرکار اسی تہاڈے ہتھی بندے غلام ہاں ہتھی پالے بندے ہاں تے تانوں کی مہم پئی ہے سانو دسو اسی تہاڈی مطلب تاون کریے خدمت کریے اولاد کوئی نہیں میں اوتر ہاں اے میری بادشاہی کس کاری میں کس کام آمنی تے میں اپنے رب نو تو یاد کردا رہا انہاں فرمایا کوئی دا سوتر ہو سکدا تہاڈے کول کرو انہاں فرمایا ویسی کرنی ہے کوشش تے تسی باہر تے آؤ نا اپنی صحت ٹھیک ہوئے تہاڈی وہ لیاندا نے باہر انہاں نے جناب پھر کپڑے شپڑے بادشاہی بنا کے تخت تے پایا نے تے انہاں پھر نجومی سدے نے ٹھیک ہے اس وقت نجومی پھالاں پاندے عملی آمدے رملی انہاں سارے نے آ کے جناب انہاں دے فال پائی ہے انہاں آخیا کہ انہاں تے اولاد ہے نصیباں چ تے دسو سانو انہاں سارے جے ستارے ویکھے نا تے انہاں آخیا جی اولاد ہے نا نصیباں چ اللہ اولاد دے دا بہت عمر والا بیٹا ہوتا خوبصورت بیٹا ہوتا فلانے قبیلے دا گھر درخشاں دا نام ہے قبیلے دا درخشاں نام ہے انہاں دا گھر بدخشاں انہاں دا گھر انہاں دی شادی ہوئے تے پھر اللہ پاک نے کرم فرمایا ماشاءاللہ جی بہت خوب بس جی مہربانی جناب بہت شکریہ چونکہ گلاں تے جڑیاں نے جناب مکدیاں نہیں یا بہت بڑا ٹائم چاہیے کشمیر دا کلام ہوئے تے عاشق ہون اور رومی کشمیر دا کلام بھی تڑپ رکھدا ہوئے تے پھر جناب دل کردا بندہ سنیا لیکن وقت دے دامن وچ گنجائش نہیں میں بڑا شکریہ ادا کرنا یعنی انہاں انہاں نوں اعزاز حاصل ہے کہ ہر مہینے دی چڑھی جمعرات اے رومی کشمیر دے دربار شریف تے حاضری دیندے نے جناب اور بڑی انہاں دی اتھے پہچان ہے سنگت ہے کافی جی سنا جڑے لوگ سفر اوپر نال جناب انہاں دا پیار بھی ہے اور اج انہاں کولوں جناب یہ گل بڑے چر تو سانو سناندے رہے سی کہ چلو اج عوام نوں آ کے سنا دو تو ماشاءاللہ انہاں واسطے میسج آئے نے جناب کہ اویس نے جناب کہا بھائی کیا بات ہے چاچو جی تہاڈی اور سعید صغیر صاحب نے آکھیا واہ جی واہ بابا جی اج تے کمال ہی کر دتی جی اللہ تانوں سلامت رکھے جناب چونکہ انشاءاللہ
وقت جڑا ہے وہ اپنی رفتار دے نال چل رہا، وقت رکدا نہیں، اور جڑے لوگ وقت دی قدر نہیں کرتے پھر وقت انہاں دی بھی قدر نہیں کرتا۔ جی بے شک۔ تو اس واسطے ہر موقع تے ہر جگہ تے سانو یہ چاہیے کہ وقت دی قدر جڑی وہ جناب ضرور ہونی چاہیے۔ تو میں گزارش کراں گا جناب اپنا محمد اویس حاجی صاحب اگے وہ اپنا کوئی کلام پیش کرن دے، اس بعد انشاءاللہ ایک چند اشعار میرے اپنے لکھے ہوئے جدائی دے حوالے نال میں پیش کراں گا، اور اس تو بعد انشاءاللہ اسی انہاں مرحومین واسطے دعا کریں گے، اور تواڈے کمنٹ جڑے تسی کیتے نے جناب وہ بھی انشاءاللہ ضرور پڑھیں گے۔ تو جناب محمد اویس حاجی عطاری صاحب۔ جی ماشاءاللہ بہت اچھا خوبصورت انداز پروگرام چلتا آ رہا ہے۔ آخر وچ میں چودھری اسلام اللہ وڈیٹ صاحب اور بھائی عرفان صاحب انہاں دی یاد وچ ایک کلام پیش کرنا، اور بعد اپنی ختم کرنے ہیں۔ اور دیکھو کوئی بندہ بھی اس دنیا تے ایسا نہیں جہاں کوئی نہ کوئی پچھڑ نہیں گیا، کسی دا باپ چلا گیا، کسی دا بھائی، کسی دا بیٹا، کسی دا یار دوست، ہر بندے نے چلے جانا جدوں ٹائم آنا ہے۔ اللہ عز و جل انہاں دی بے حساب بخشش فرمائے۔ بلکہ میں دعا کرنا گا جتنے بھی اس دنیا فانی تو رخصت ہو کے کلمہ پڑھنے والے اللہ عز و جل سب درجات بلند فرمائے۔ محبت شوق نال کلام دے چند اشعار سماعت فرماؤ۔ کہ آجا چمن تے مالیا او بوٹے اداس نے تو ٹر گیا تے ٹر گئی نال ٹر گئی اے کل بہار، تو ٹر گیا تے ٹر گئی نال ٹر گئی اے کل بہار، اور بل نے نی وقت پیار دے رایا دور دے دامن دے ہیٹھ تور میں سونے حضور دے مالی باغ دا اکھاں جے میٹ جاوے ویکھ ویکھ کے انہوں گلزار روندے کھڑیا پھول جے بوٹیوں ٹوٹ جاوے ویکھ ویکھ کے انہوں نگبان روندے کسے کردہ کوئی فرد ٹر جاوے تلک والا انہوں انسان روندے باز بندے جے دنیا تو ٹر جاون اور رل مل کے سارا جہان روندے تڑپاں دیاں نے تیریاں او مٹھیاں او بولیاں جدروں دی لنگدا سے گلیاں نے روندیاں تڑپاں دیاں نے تیریاں او مٹھیاں او بولیاں اکھیاں نے تیری یاد وچ پلکاں نے کھولیاں اکھیاں نو چین آوے جے آوے تو سونیا صدقہ نبی دی آل دا آکے دیوی دیدار سکھاں دے وچ وسد اللہ کو حدیث شریف پیش کرنے کو ٹائم بڑی تیز نہ گزر رہا ہے۔ سکھاں دے وچ وسد اللہ کو اور رل مل درد منڈائی کتھے ٹر گئے دل دے جانی ہے مینو رب ناوے دس جا آنا ہے کہ نہیں آنا مینو اینا بھی دس جا سردار اجے دور نہیں نکلے بس لگدا جے موڑ لیا تیرے ہجر چ پھل دے کلیاں روندیاں
अखियां नू चैन आवे जे आवे ओ सोहणिया सदका नबी दी यार दा आके देवी दीदारा जा चमन दे मालिया ओ बूटे उदास ने तू टुर गया ते टुर गई हले टुर गई है कुल बहार। माशाल्लाह जी माशाल्लाह, क्या कहने, बहुत खूब जनाब, अल्लाह पाक तुहानू सलामत रखे। वहाब रियाज साहब ने जनाब कमेंट्स कीता माशाल्लाह। ਜਿਹੜੇ ਲੋਕ ਤੁਸੀਂ ਕਮੈਂਟਸ ਕਰ ਰਹੇ ਹੋ ਉਹਨਾਂ ਨੂੰ ਅਸੀਂ ਜਾਣਦੇ ਤੇ ਨਹੀਂ, ਕੁਝ ਨੂੰ ਜਾਣਦੇ ਹਾਂ, ਲੇਕਿਨ ਤੁਹਾਡੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਨੇ ਜਨਾਬ ਕਿ ਚਲੋ ਤੁਸੀਂ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਜਾਣਦੇ ਹੋ ਔਰ ਆਪਣਾ ਕੀਮਤੀ ਵਕਤ ਤੁਸੀਂ ਜਨਾਬ ਦਿੱਤਾ ਸਾਡੇ ਇਸ ਚੈਨਲ ਦੇ ਵਾਸਤੇ। ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਜਨਾਬ। ਔਰ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਨਾਬ ਨਬੀਲ ਜਾਨੀ ਸਾਹਿਬ ਨੇ ਕਹਿੰਦੇ ਜਨਾਬ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਔਰ ਨਾਲੇ ਕਹਿੰਦੇ ਜਨਾਬ ਕਿ ਬਹੁਤ ਜਨਾਬ ਪ੍ਰੋਗਰਾਮ ਤੁਹਾਡਾ ਚੱਲ ਰਿਹਾ ਜਨਾਬ। ਪ੍ਰੋਗਰਾਮ ਸਾਡਾ ਨਹੀਂ, ਪ੍ਰੋਗਰਾਮ ਤੇ ਤੁਹਾਡਾ ਹੈ ਜਨਾਬ। ਅਸੀਂ ਤੇ ਸਿਰਫ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਹਾਜ਼ਰ ਹੋਏ ਹਾਂ ਕਿਉਂਕਿ ਤੁਹਾਡੀਆਂ ਹੀ ਮੁਹੱਬਤਾਂ ਨੇ ਜਿਹੜੀ ਜਨਾਬ ਤੁਸੀਂ ਨਿਛਾਵਰ ਕਰ ਰਹੇ ਹੋ। और नुमान सगीर साहब ने जनाब अस्सलाम वालेकुम वालेकुम सलाम जनाब, और कहने जनाब माशाल्लाह जी क्या बात है जनाब। अवैस भाई तुहाडी अल्लाह ताला सलामत रखे जनाब। और अवैस जनाब शबीर साहब जेडे साडे कोल स्टूडियो च मौजूद ने जनाब, वो जनाब कह रहे हैं जी कमाल अस्त क्या कहने जनाब तुहाडे अवैस साहब, अल्लाह ताला सलामत रखे। बड़ी गल है जनाब कि देखो ना, वो कहते हैं जदों जान का वक्त आवे ना जी ते बंदा इजाजत मंगे ना तो फिर नहीं को देंदे। साडे बड़े जनाब प्यारा बंदा है, बड़ा इन्हें जनाब अरसा गुजारिया जनाब मोहम्मद इमरान गौरसी साहब, शायद उहदी अख हुण खुली, उन्हें आख्या चलो मैं हाज़री दे ला यार, तू तो पहला होना चाहिए सी तैनूं। बड़ा चलो अल्लाह तेरियां भी मुहब्बतां जनाब सलामत रखे और अल्लाह ताला जनाब तुहानूं दीनी दुनियावी मुश्किलात दे विच आसानियां पैदा फरमाए। नुमान सगीर साहब जनाब पूरे पैनल च कमाल है जनाब, अल्लाह ताला तुहाडियां सब दियां मुहब्बतां नूं सलामत रखे जी। तुसीं जितने अहबाब ने भी सानूं अज वक्त दिता है, अपने कीमती वक्त दे विचों वक्त कढ के अल्लाह तुहाडे सब दे रिज़्क दे विच मालो जान दे विच खैर बरकत अता फरमाए। चंद अशार अज दी इस महफल के हवाले दे नाल मैं पेश करांगा। और चौधरी एहसानुल्लाह वड़ाई साहब एक बहुत बड़ा नाम सी, उन्हां दा एक यूट्यूब चैनल है जनाब फोक म्यूजिक के नाम तो, उन्होंने भी तुसीं जरूर विजिट करना है उस चैनल नूं जनाब। देखो यकीनन तुहानूं नवें तो नवीं एक चीज़ मिलेगी। और बाबा जी का अपना अंदाज पढ़न दा जनाब हुंदा सी, बड़े मिलनसाज बंदे सन। अल्लाह ताला उन्हां दी कबर ते लाता रहमतां नज़ूल फरमाए। इंशाअल्लाह साडी कोशिश होवेगी कि असी अपने इस प्रोग्राम नूं गाए बगाए तुहाडी खिदमत दे विच लैके हाज़र हुंदे रहीए। गलतियां नाल ही बंदा सिखदा, और यकीनन गलतियां जरूर होवणगियां, लेकिन कुछ गल्लां ऐसियां हुंदियां ने कि जिहड़ियां तुहाडे नाल रूबरू नहीं हुंदियां, और एक जरिया बना लिता जांदा है कि चलो बंदा सामने आउंदा है, बहिंदा यार, कोई वेखदा तकदा है। तो साडे बहन दे दौरान अगर किसी दी कोई दिल आज़ारी हुई है, किसी कमेंट्स पढ़ने विच रह गया होवे, किसी दे नाम विच गलती हो गई होवे जनाब, तो उहदी माफ़ी चाहने हैं। और चौधरी एहसानुल्लाह वड़ाई साहब और मोहम्मद इरफान कादरी साहब, यकीनन इन्होंने मरतबा मकाम किसी दुनियादारी की वजह तो नहीं पाया, बल्कि चौधरी एहसानुल्लाह वड़ाई साहब ने भी सुफियाना कलाम पढ़े और मोहम्मद इरफान कादरी साहब भी सरकार की सराहनी करते रहे ने, सुफियाना कलाम पढ़ते रहे ने। और वैसे भाई असीं जदों इन्हां दे जनाजे ते गए ना, भाई शबीर साहब मेरे नाल सन, यकीन जानो कि इरफान कादरी साहब के जनाजे दे विच इन्हां दे पिंड दे बंदे गल कीती है कि साडी तरीक दा पहला जनाजा है, इतना जनाजा साडे पिंड किसी दा नहीं होया। और मैं उन्होंने कोई गुजारिश की जनाब कि इरफान नूं पता है बंदे कित्थों आए ने, इरफान दे किसी होर घर वाले नूं भी पता नहीं कि कोई कित्थों आया या कित्थों नहीं आया। तो जिन्हें भी सरकार नाल वफा की है ना, उन्हें इस तरह जनाब सरकार ने उन्होंने निभाया है, और सरकार की वफा करने का हक जिहड़ा है उस तरह जनाब अदा हुंदा है। जो चंद अशार मैं अपने लिखे हुए पेश करके इंशाअल्लाह फिर दुआए जनाब करां दे इन्हां महरूमैन वास्ते। तो फिर तुहाडे कोलों असीं इजाजत भी लांगे, सिर्फ 2-3 मिनट दे विच मैं अपने अशार जिहड़े ने जनाब इंशाअल्लाह कोशिश की है लिखण दी, और अगे भी मैं पढ़े ने लेकिन लाइव नहीं पढ़े। अज तुहाडी खिदमत विच मैं लाइव जनाब पेश कर रहा, उम्मीद करना कि तुहानूं ये जरूर पसंद आएंगे। हाय टुर गए यार दिलां दे जाने, टुर गए यार, टुर गए यार दिलां दे जाने, हुण किवें वक्त
لنگائیے کیڑا سنے ہن دکھڑے ساڈے تے اسی کس نو حال سنائیے تے رب نامی اے واری آکے رب نامی ایک واری آکے تے دے جا سانو دلا سے تیرے باجو نہیں کچھ لگدا چنگا اسی جائیے کیڑے پاسے تے وچ راواں دے ہاں وچ راواں دے کھلو کے سجنا وچ راواں دے کھلو کے سجنا میں تکا تیریاں راواں کتے ٹر گئے تیرے دل دے جانی اج پوچھ دیاں نے تمام احباب کا دوبارہ شکریہ ادا کرنے اور یقین جانو ساڈی توقع دی ود کے تسی ساڈے نال محبت فرمائیے اللہ تعالیٰ تہاڈیاں محبتاں نوں سلامت رکھے اور کوشش کریا کرو کہ جدوں بھی کوئی پروگرام کوئی بھی بندہ لائیو لائے کے آمدا ہے اودے وچ ضرور کوئی نہ کوئی کم دی گل ہوندی ہے اس گل نوں تسی فالو کریا کرو اور اس گل نوں پلے بھی بنن دی کوشش کریا کرو تو ہن میں آخر دے اوتے گزارش کراں گا بھائی محمد اویس صاحب کے کوئی نہ مرحومین دے واسطے جناب صالح صاحب واسطے دعا فرمان اس تو بعد اس وقت کو جناب اسی اجازت لواں گے تہاڈا اور ساڈا سب دا اللہ حامی و ناصر پاکستان زندہ باد بسم اللہ الرحمن الرحیم الصلاۃ والسلام علیکم یا رسول اللہ و علیہ وسلم یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکم یا نبی اللہ و علیہ وسلم یا نور اللہ رب اجعلنی مقیم الصلاۃ و من ربنا تقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب آمین یا اللہ ہم ساڈا سارا دا مل بیٹھنا اپنی پاک بلند برگاہ قبول فرما آمین جتنے دوست احباب سالنا تشریف لائے لائیو دیکھتے رہے گھراں وچ بیٹھ کے ٹائم کڈیا فیملی وچ بیٹھ کے ویکھتے رہے جتنے اسٹوڈیو وچ آندے نے یا اللہ سر دی خیر فرما یا اللہ سر دی خیر فرما جتنا پروگرام ہوا ہے اللہ تیرے رسول دا ذکر کیا گیا اور یاد دا ذکر کیتا گیا ساری پاک کلام دا ثواب یا اللہ اپنی بارگاہ قبول فرما سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ یا اللہ ہدیتاً تحفہ پیش کرتے ہیں قبول فرما بالخصوص یا اللہ آج پروگرام جنہاں دی یاد کیتا گیا چودھری اسماعیل اللہ بڑیٹ صاحب اور ساڈے بھائی عرفان قادری صاحب جو کہ چند مہینے پہلے یا چند دن پہلے اس دنیا سے رخصت ہوئی یا اللہ انہاں دی بے حساب بخش فرما زندگی جا کے یا اللہ کو غلطی کوتاہی ہوگی یا اللہ معاف فرما اپنی رحمت سے صدقے یا اللہ معاف فرما کہ ان کی قبروں میں جنت باغ جو باغ آمین یا اللہ حضرت آدم علیہ السلام سے لے کے آج تک جتنے اس دنیا میں رخصت ہوئے یا اللہ سب دی بے حساب بخش فرما جنہوں یا اللہ کوئی صالح ثواب کرنا واسطے بھی کرنا یا اللہ ان دی قبر میں جنت باغ بنا یا اللہ اس کار وچ خیر و برکت عطا فرما یا اللہ سارے بھائی شبیر صاحب جڑے بڑی محبت نال اس پروگرام سے جاندے نے یا اللہ گائے بگائے دینی محفل جاندے نے علماء نو بلاندے نے سادات نو بلاندے نے سناخانہ نو بلاندے نے یا اللہ نے اس کاوش نو بڑی بلند قبول فرما یا اللہ اس گھر تے اپنے رحمت نازل فرما اس کا جنن میرے ماں بہن دی خیر فرما اگر کوئی اللہ پریشانی یا بیماری یا اللہ پریشانی ہمارے دور فرما انہاں دے کارنات کرن جتنے دنیا چھوڑ کے یا اللہ سب دی بے حساب بخش فرما یا اللہ تیری بارگاہ دعا کرن دے بچیاں نو انہاں دے نقش قدم تے چل کے جس نے دین دے ماحول چ دے
انہوں نے اس جان توفیق عطا فرما یا اللہ نے دلی مرادہ پوری عطا فرما بزرگ ساڈے آئے جلا سٹیج تشریف فرمانے بھائی افضال صاحب یا اللہ علم و عمل کی اللہ برکت عطا فرما یا اللہ تیری بارگاہ اگر دعا کرنے ہیں پورے پینل نو سانو سر نو اپنے گھر دا طواف تے سرکار در دی یا اللہ آمین ثم آمین یا اللہ ساڈے گناہ مانو ہوے اپنے رحمت سے ساڈے گناہ معاف فرما اللہ تخیل ادیان دا وسیع طریقنی یا مکی یا مدنی یا عربی یا ہاشمی یا رسول اللہ یا اللہ جب دوے عثمان اللہ کے سامنے گنبد حضرا رب لا الہ الا اللہ محمد رسول اللہ مبارک ہے جی تو